مومنین جتنے صف ذات حاضر سب نو نمازی بنا، سانو مساجد آباد کرن دی توفیق عطا فرما، با کردار شیعہ بن دی توفیق عطا فرما، دشمن ازا دشمن ولا دشمن آل عبان و نست و نبود فرما، موذی مرض کرونا تو نجات عطا فرما، مومنین دیاں شرعی حاجات مستجاب فرما، وارث زمن دا ظہور جلب فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجا آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صدنشین محفل زیر کسا وجہ نزول آیت خلعتا، محضرات عصمت سائن سلطانہ دارائن عصمت دیلا محدود مملکت دی ملکہ، جس بی بی دی پاک گود دا لقب حسینِ تخلص ثانی زہرہ معظمہ دی ذات مقدسہ تے کی بند کر کے بلند آواز نال صلوات پڑھو۔ خطیب انبر سلونی دروازہ شہر علم در شہر حکمت آبشار حق شہریار فکر، امیر کائنات علی بن ابی طالب دی بابرکت ذات ایک چھلک دی ہوئی صلوات پڑھو۔ اپنی دعا دی قبولیت واسطے بادشاہ دی آمد و سلامتی دی خاطر بار دیگر درود دا خدیہ پیش کرو بارگاہ۔ اجازت برادران دی نوکری آغاز کیتا جائے۔ یکم ربیع الاول تو لے کے مرزا صاحب تقریباً 29 ربیع الاول تک ہر چوک، ہر گلی، ہر بازار وچ تھانوں بائنر نظر آندے، اشتہارات نظر آندے، عید میلاد النبی، عید آدھے نے خوشی نو، میلاد آدھے نے آمد نو، یعنی نبی دے آن دی خوشی۔ میں ذکر پاک نو مکمل کرنے دی خاطر ایک جملہ ہدیہ کرنا چاہوں، باقی میں مصاحب پڑھنا چاہوں، جس مقصد واسطے میں بھی تساں بھی حاضر مجلس پاک۔ عید میلاد النبی، اے ممبر حسین بادشاہ دا ہے، اس ممبر تو کوئی پیغام جاونا چاہیے، اس ممبر تو کسے مکتبہ فکر نال بندہ تعلق رکھتا ہوئے بھائی جان، اس نو کچھ نہ کچھ پیغام ملنا چاہیے۔ میں تنقید نہیں کر رہا، میں کسے نو چھیڑنا نہیں چاہتا، میں لائیو دے ذریعے اہل سنت بھائیاں تک پیغام پہنچانا چاہنا۔ عید میلاد النبی، نبی دے آن دی خوشی۔ میں اپنے بھائیاں نو مشورہ دے رہے ہیں سید ہومن دی حیثیت نال، عید میلاد مصطفیٰ منا لے، عید میلاد محمد منا لے، عید میلاد احمد منا لے، عید میلاد محبوب خدا منا لے، عید میلاد النبی تینوں منان دا حق نہیں۔ نبی دے آن دی عید او منائے جس آندیاں ہی نبی منیا ہوئے۔ کیا بات ہے، مالک کن واسنا رکھے، بڑی نسل آباد ہو، مہربانی۔ اے حق، بسم اللہ، اے حق صرف اور صرف شیعان حیدر قرار محاصل ہے۔ اسی او قوماں، اسی او لوگاں جڑے عید میلاد النبی منا سکتے، چونکہ اساں پاک پیغمبر نو آندے ہی نبی منے، جڑے نو بولے جس 40 سال بعد منیا ہوئے، انہوں کیا حق عید میلاد النبی مناون دا؟ اگر عید میلاد النبی منان دا حق ہے تو مولا علی دیا شیعہ نو۔ اور ایک پیغام میں اہل سنت واسطے دیتا، ایک اہل تشیع واسطے چھوڑنا چاہنا، عید میلاد النبی جوش و خروش نہ منائی کرو، جی میں 13 رجب نو جشن کر دیو، پاک نبی دی آمد تے کوشش کر کے بہترین انداز نال سرکار دی آمد دا جشن منائی کرو۔ کجاں دے نزدیک 12 ہے، کجاں دے نزدیک 17 ہے، کو پریشان پہ لگ دینے مومن میں جڑے بندے مجلس دی زینت ہوں دے اگر وہ سجے کھبے ویکھن نہ مرزا جی،
تو پھر انج لگتا پریشانی پوندی. میں ایک ہی جملہ مزید عدیہ کرنا چاہنا، میں مصیبت طرف روانہ ہو رہا. آؤ صفدر بھائی مالک دے بڑے بہترین ذاکر جناب صفدر نوتک صاحب تشریف لائے. بس انہاں دا انتظار آئی 70 مصیبت دی آکھاں کچھاں دے قریب چاہے سائیں 12 ربیع الاول، کچھاں دے قریب 17 ربیع الاول. نفیس جا اشارہ کرنا چاہنا اگر وصول کر لو، باویں 12 ہووے باویں 17 ہووے پریشان نہیں ہونا، فرق صرف 5 دا ہے. ربیع الاول نو مناونا ضرور ہے چونکہ جس نبی دا کلمہ پڑھ دے ہو اس نبی دی آمد ہے. جڑا نبی دی آن تے خوش نہ ہوئے وہ مسلمان تے نہیں ہو سکتا. پھر کچھ فرقے ایسے ہیں جڑے سرکار دی آمد دی خوشی مناندے مرزا صاحب تے کچھ دن نہیں مناونی چاہیے. وہ جڑے نہیں نہ مناندے بڑا خوبصورت جملہ ہے، درجات بلند ہوئن بابا ریاض شاہ جی رتوال دے. انہاں دے ایک اپنا انداز آئی، سفیر امن دا لقب انہاں کو لائی اور دنیا دے کافی مسائل حل کر کے وہ منتقل ہو گیا آل محمد دی بارگاہ. چونکہ جملہ میں انہاں تو سنیا ہے تے انہاں دا نام لے کے میں تنوں سنا رہا اور اس جملے دا ثواب بھی انہاں دی روح ارسال ہوئے. ہن ویکھنے کس معیار تے بابا جی دا جملہ سن کے تسی تائید دا حق ادا کر دیو. ممبر تے پہ ہوئے کل کپڑے دی عزت دی قسم مسکرا کے فرمیندیاں 2 فرقے ایسے نام چاہنا ضروری نہیں جڑے بدت سمجھ دین سرکار دی آمد دی خوشی مناونا. تے انہاں نوں اگر پوچھا جائے نا تسی کیوں نہیں مناندے تو آدھے نے اسی اس واسطے نہیں مناندے جو صحابہ نہیں منائی. تے جڑا بابا جی دلیل پیش کر دیا آدھے نا صحابہ تے تاں مناونا جے نبی دی آمد تے صحابہ موجود ہوئے. ہوئے ہوئے مہربانی مہربانی حیدری. بس میں اتھے ہی علی ولی اللہ علی ولی اللہ علی ولی علی ولی میں اتھے ہی اپنے مضمون دا ربط پیش کر رہے ہیں تانوں چونکہ میری ذاکری ایک رب دی ذاکری ہے. بسم اللہ کراں. بزرگ پیادے جنہاں 60 سال بعد کلمہ پڑھیا ہوئے انہاں نوں سرکار دے میلاد دا کیا پتہ ہوئے، انہاں نوں سرکار دی خوشی دا کیا پتہ ہوئے. مالک تانوں وسطہ رکھے جڑا بے دل دے دل دا چین ہوئے اس نوں محمد آدن. جتنی جلدی میں کر رہا تسی بھی جملے دے پہنچو. جڑا بے دل دے دل دا چین ہوئے اس نوں محمد آدن. جیڑی محمد دے دل دا چین ہوئے اس نوں سیدہ عالمین آدن. جیڑا سیدہ عالمین دے دل دا قرار ہوئے اس نوں حسین آدن. رب دے رہا میں اپنے موضوع دا. جیڑا بے دل دے دل دا چین ہوئے اس نوں محمد آدن. جیڑی محمد دے دل دا چین ہوئے اس نوں سیدہ کونین آدن. مہربانی چاچا جیڑا سیدہ کونین دے دل دا قرار ہوئے اس نوں سخی شبیر آدن. گل وڈی کروں مزاج تو اپنے اگر آغاز مجلس حشاش بشار بیٹھی ہو تو جملہ وصول کر لینا. جیڑی نفس مطمئنہ دے دل دا چین ہوئے اس نوں سکینہ سلام اللہ. حسین ایسا سخی ہے جڑا نفس مطمئنہ ہے. توڑی ہائی تو صدقے مالک ڈیوٹیاں قبول فرماوے. یہ کچھ میں پڑھنا ہاں. نفس مطمئنہ وہ ہوندے جس نوں چین دی لوڑ نہ ہوئے، جس نوں سکون دی تلاش نہ ہوئے. مرحبا دیاں لیازدار بیٹھی ہو. جڑا ہر حال اچ مطمئن ہوئے اس نوں نفس مطمئنہ آدن. حسین ایسا نفس مطمئنہ ہے جس نوں نفس مطمئنہ علی نہیں آکھیا، بابے نہیں آکھیا، نانے محمد نہیں آکھیا، بلکہ حسین ایسا نفس مطمئنہ ہے جس نوں اللہ آکھیا ہے تو نفس مطمئنہ. کیا بات ہے، بڑی روحانیت علی مجلس. جیڑی بی بی حسین دے دل دا چین ہوئے اس نوں سکینہ آدن. سکینہ دا لغت چمانی ہے سکون دینے والی، قرار دینے والی. نام خائی فاطمہ، لقب خائی سکینہ. عمران کاظمی وڈی سائن دے دکھ پڑے. میرا دل چاہ رہے میں اس بی بی دے چند دکھ سناوا جدی زندگی تھوڑی آئی تے دکھ ڈے. ذاکر 1000 فضائل پڑے جڑی بی بی شاہ میں چو لمبا پند کر کے آئی.
تھوڑی آئے دی قسم وہ فضائل سنن نہیں آتے میں صدقہ تھی مرزا صاحب اشارہ کیتا ہے چلو گل میں کھول کے کردہ صبح 9 بجے مجلس شروع ہوئی شام تک جاری راسی یقیناً پردہ دار بھی آئے بیٹھے حسین جدہ برآمدگی ہو سی جھولا پاک دی برآمدگی ہو دیئے باب الحوائج دا جھولا برآمد ہوندہ ہے کچھ عزادار ایسے ہوندے ہیں جڑے جنازے دا سلام کرن دے بغیر گھر نہیں ویندے فطرت دی بات ہے تسا ویکھ لوے اگر گھروں 4-5 پردے دار مجلس چاہیاں ہوئے انہاں دے نال 4 یا 5 سال دا ایک بیرا ہوئے واپسی ولدیاں اندھیرا چھا جائے تے حق انجی بن دینا بیڑا پریشان ہوئے تے بیرابا میں چھوٹا وے مونڈا لا کیا دے پریشان نہ ہو میں توڑے نال نہیں اگر کلیاں بے کے روڑا چاہ دے ہو قرآن لائے ہو میرے سر تے رکھو کربلا تو لے کے شام تائیں جڑی گل دوسرا کی تھی جتھا سجاد دے اکھیں دی رات ودی آئی سجاد دے پیر تے بوسا دے کیا دی یہ کیوں روندہ ہے میں تیرے نال نہیں مرحبا مرحبا جزاکم اللہ ہر عزادار آنسوانا رو رہے ہے یہ حقیقت عزاداری دی یہ عزاداری دی روح ہے للہ اس نو کدی بھی خراب نہ ہون دے وائے یہ محفل ہے یہ بزم ہے جتے حجات قبول ہوں گے میں 1000 دفعہ میں 100 دفعہ میری ڈیوٹی یہ کوچے 4 سال دا بیرا ہوئے بینن تسلی دیندہ ہے پریشان نہ ہو باہیں اندھیرا چھا گیا ہے میں تھوڑے نالا آج اس بی بی دا دکھ بڑھنا چاہنا مرزا صاحب جڑی کربلا تو لے کے شام تائیں ہر موڑ تے سجاد دیا بائے چاد پا کیا دیا نہ رو میں سکینہ تیرے نال نہیں مرکبہ مرکبہ عظیم عزادارو عظیم موکانیوں اس آنسو دا صدقہ مالک تو نمازی بناوے مالک تو انتے میں نو بگ کردار شیعہ بڑھن دی توفیق عطا فرمائے اسی انج تیار ہو جائیے جو ساڑھا بار ماہ کا ساڑھے تے راضی ہو جائے اسی مولا دی زیارت دے قابل ہو جائیے جدہ آنسو وسدے ہوویں اکھیں وسدیاں ہوویں ہائدہ وین بلند ہووے پھر شرعی حجات اپنے سامنے رکھی کرو بس ایک لفظ آکھاں جتنے سید بیٹھی ہو منو معاف کر دے وائے کربلا تو لے کے شام تائیں جتھے دل چاہدہ ہا شمر کمینہ حسین دی چھوٹی دی سکینہ دے سر تے شفقت دا ہاتھ رکھ دا ہا تے حسین دے سر دے سامنے معصومہ دے چہرے تے ظلم مرحبا مرحبا سیدہ راضی ہو جاوے اچھا ایک لفظ میں تمہیدن پڑھ دا شاید تسا پہلے نہ سنیا ہوئے ہو سکتا کسی عالم دین تو سنیا ہوئے تاریخ بھی آدھی ہے مدینہ دا شہر وسدہ ویلا بادشاہ امام حسین مسجد نبوی اچ بے کے قرآن پہ پڑھ دن اچانک سرخ رنگ دی ہندیری گلی دور اڑنا شروع ہوئی جڑے دیاں لے عزادار ہو بادشاہ قرآن بند کیتا سر تے امامہ رکھنا بول گئے پیرچ نہ لین پاونی بول گئے بادشاہ سینے تدہیر تو بجنا شروع کیتا محمد انفیہ رستہ روکیا بادشاہ حیرتے کوئی پریشانی ہے من دسو عباس نو دسو علی اوسط نو دسو عبداللہ نو دسو وین کر کے آدھے نے محمد انفیہ رستہ چھوڑ دے دیر ہو جاسی مولا مجبوری کیڑی ہے اگر دی رکھ دیو پھر ہائے کر لے سو اچھا وین کر کے آدھے جدہ میں گھروں آیا میری سکینہ ویڑے چ بے کے قرآن بھی پڑھ دی آئی دوڑ پی اڑ دیئے ہو سکتا ہے مدینے دی آگ میری دی دیاں والے چ مل نہ ونجے گھر بے کے سوچنا جڑا حسین دی دیاں والے چ مدینے دی پاک مٹی برداشت نہیں کریں دا اللہ جانے شمر دے تماچے کے میں برداشت مکانے بھائی سیدہ آئے قبول فرماوے مخدومہ توڑا پرسہ قبول فرماوے جڑے بندے حسین دی دین روونا چاہ دے ہو ہر چہرے تے میری نگاہ ڈیر سارے عزادار تشریف فرماؤ جڑے بندے شبیر دے سینے تے سمن علی بچڑی نو روونا چاہ دے ہو حسین دی دین روون واسطے ذاکر دی لوڑ نہیں حسین دی دین روون واسطے بھائی جن خطیب دی لوڑ نہیں میں سید ہوون دی عزیت نال تو نے کلیہ ڈس دا جدا کلیا بو بسم اللہ بچے تے اور بھی نال قائدہ نے شمر مرنگا میں ڈس دا پیا حسین دی دینو رومن واسطے خطیب دا انتظار نہ کیتی کرو ذاکر دا انتظار نہ کیتی کرو کلیاں بے کے محسوس کرائے
تانوں اس فضا چوں حسین دی دی دیاں سسکیاں محسوس ہو سکیں۔ مرزا صاحب سوال کیتا ہے بال ڈھیر ان قافلے چ فقط سمر کمینہ شبیر دی دی نو کیوں مریندا ہا؟ گل نہ اوکھی کیتی اگر تسا جواب سننا چاہ دیو تڑپ کے آئے کرے سو جدہ کربلا تو لے کے شام تائیں ایک کمینہ سائیڈ معصومہ کو مریندا ہا تے بے ظالم پوچھ دیا نا او کمینہ بال تے ڈیر سارے کہ اور نو نہیں مریندا فقط اصغر دی بہن نو کیوں مریندا ہے؟ آدھا جدہ کربلا میں چوتھی ضرب چلائی آئی نا حسین دی گردن تے سکینہ ہنجرے چ ہاتھ پایا ہا تے میں پیو دے دیں دیاں حسین دی دینو تماچا ماریا ہا چون ضربہ تے حسین ہائے نہیں کی تھی جدہ میں شبیر دی دینو ماریا حسین نو ضربہ بھول گیا حسین بورنا ہا اس دی تو میں محسوس کیتا حسین نو روامنا ہوئے تے دی دینو مارا مرحبا مرحبا جد میرا دل چاہتا ہے جو حسین دی سانگ تڑپے حسین دا سر مانو نصیب ہوئے حسین دا سر نیزے تے بے چین ہوئے پھر میں حسین دا قاتلہ میں حسین دی دی تے ظلم کریں دا زندان او ملیا بس زیادہ لمبا نہ کرا جس دی چھت کوئی نہ ہا دن دے وقت دپ تکلیف دے ویا رات دے ویلے برف تکلیف دے ویا جڑے شام دے زوار بیٹھے ہو چونکہ برف دا علاقہ ہے سردیاں چ برف پوندی ہے تاریخ میں یادی ہے امام سجاد روایت کرے دن ایک رات ایسی آئی میں بڑا رونا رومن دی وجہ میری بہن معصوم آئی میری بہن زندان چ پہلا چکر لایا ہے تے انج ٹری ہے جی میں نمازی قیام دی حالت چ کھڑدا ہے میں اس نو عشق دی نماز سمجھ کے پڑھن دا دیا رونا تو سا اتنا جتنا میری سائیڈ نو قبول ہے میری اپنی عبادت ہوگی میرے آمن دا مقصد پورا ہو گیا کدی سارے روو میں پھر بھی راضی ہاں کدی نہ روو میں پھر بھی راضی ہاں بس اپنیاں جولیاں پھیلاؤ جڑی خیرات میں سائیڈ معصومہ تو وصول کیتی ہوئی میری ذاکری دا آغاز مرزا صاحب اس چھوٹی بی بی دی قبر تو ہے میں 5 سال بی بی دی زیارت واسطے گیا میری پہلی مجلس چھوٹی سائن دی اس قبر تے وے جڑی قبر ہون بھی 14 سیڑھیاں زمین اچ گہری تساں آئے نہیں نہ کیتی نوجوان ہوئے 4 تو 5 منٹ تو زیادہ اس زندان اچ بندہ ہون بھی کھڑ نہیں سکدا جتھے 1400 سال تو سائن معصومہ ستی ہوئی ہے وہ میں صدقہ تھی میں دین سوکھا نہیں پہنچیا تیرے تک نسل لگ گئی علی و بطول دی چادرہ لگ گئیاں زہرہ دیاں دھیاں دیا تو اللہ اکبر دی اذانہ سوکھا سن رہا ہے جدہ دی دے سر تے برکہ ویکھے تے حسین دیاں بہناں دا شکریہ ادا ضرور کیتی کر حسین دیاں دا شکریہ ضرور ادا کیتی کر پہلی باری بی بی انج ٹرے جویں نمازی قیام دی حالت وچ کھڑدا ہے دوجی بار انج ٹرے جویں نمازی رکوع دی حالت وچ کھڑدا ہے اللہ کرے میں اشارہ سمجھا لوا تیسری بار انج ٹرے جویں سال دا بچہ اپنی ماں دے پاس سید الساجدین دی اکھیں دا خون ودا سڈ مار کے آدھے سکینہ سکینہ کیا ودی گولے دیئے جواب سن سو دے تڑپ کے ہائے کرے سو اچھا وین کر کے آدھیے باکر دا بابا دعا منگ پیو دے مرن دے بعد دیاں زندہ نہ رہا مرکبہ مرکبہ جزاؤکم اللہ سیدہ آئے قبول فرماوے سارے شامل ہو سو دعا منگ سالا پیو دے مرن دے بعد دیاں زندہ نہ رہا ایڈے عظیم مزادار ہو ماتمی کریں دے بیٹھے ہو آنسوں نہ رو رہے ہو شرعی حجات اپنے ذہن وچ رکھو میں بسم اللہ کرا آواز نے بیرا مر ونجی ڈسیاں کیا گلیں دیا وے بی بی آدھی یہ مدت ہو گئی ہے میں ستی کوئی نہیں جدن میں سمن دا ارادہ کریں دی آئی چاچے غازی دا قاتل میں نو سمن نہیں دے دا اگر اجازت دیو تے میں ڈسا کس انداز نہ اٹھیں دا آغاز مجلس ہے ہو سکتا ہے جملے دی وجہ تو کسی دی عبادت اضافہ ہوئے جدہ شبیر دی سمن دا ارادہ کریں دی آئی عباس دا قاتل میری سین نو جگیں دا آیت اللہ برو جردی آدن سڑ مار کے نہیں جگیں دا اس ظالم دے ہاتھے چکا لوہے دا نیزہ اس نیزے دے نال میری سین دے سر تے مرکبہ مرکبہ میں بسم اللہ کرا مدت ہو گئی ہے میں ستی کوئی نہیں میرا دل چاہتا ہے میں تھوڑی دیر سم گنا کوئی پتھر مل جاوے یا میں سر تلے رکھا اچھا وین کر کے آدھے نے بھرا مر ونجی پتھر کیوں گلیں دیئے
آ برا دے سینے تے سمپو جو کچھ کتب وچ ملا ہے میں او پڑھن دا دیاں جد آکھے نا برا دے سینے تے سمپو کوئی تے بہنا دا برا ہو سی جڑا جملے دا درد سمجھ کے آئی کرے سی اچھا وین کر کے آدیے باویں 4 سالہ دیا ہاں تے تیری بہن میں تیرے سینے تے کیویں سما تیرے سینے تے 2 من دا تاؤ کے مرحبا مرحبا ہائے سارے کر سکتے ہو آنسو واسے چ نہیں ہائے واسے چاہے اچھا برا دے سینے تے نہیں سمڑا آ جولیے سمپو ٹردی قریب آئی زخمی سر چاہ کے برا دے زخمی زانوں تے رکھے اس اللہ جانے کیڑی گل زینے چاہیے تلیاں ٹیک کے اٹھتی آئیے نکے نکے ہاتھ جوڑ کے آدیے سجادے ڈسا پیو دی شہادت دے بعد پیو دے مرن دے بعد وڈے برا کیڑی جاتے ہوندے آواز دے اوکے سوال نہ کر وڈے برا پیو دی جاتے ہوندے چھوٹیاں بہناں کیڑی جاتی ہوندیاں چھوٹیاں بہناں دیاں دی جاتی ہوندیاں بی بی آدھی یہ مدت ہو گئی ہے میں سکدی پئیاں مینوں کوئی دی سمجھ کے سینے نہ لا میں کہنوں بابا کے بلاوا سجاد آج مینوں بہن نہ سمجھ آج مینوں دی سمجھ ایک باری پیو بن کے مینوں دی سمجھ کے سینے نہ لا کڑیاں لیاں بائیں سجاد چاہیاں اچھا وین کر کے آدھنے آؤ شمر دے تماچے جلن والی بچڑی آؤ گھوڑیاں دے نال بجن والی بچڑی کوئی نہیں یہ بندہ سیاہ جڑا ہن بھی آئے نہ کر سکے نکیاں بائیں سجاد زخمی گالے چپائیاں اچھا وین کر کے دیئے بسم اللہ کرا او بج دے گھوڑے تو منہ دے باہر لانا مرکبہ مرکبہ پتر نصیب ہو وین دیاں دے وقت نیک ہو وین میں بسم اللہ کرا بڑا سوڑا رنے ہو بس میں وین دے قریب آؤ بابا بابا کر کے پیو دے سینہ لگی سجاد دے سینے تے بوسا ڈتا تے وین کر کے دیئے سجاد جڑے قیدی زندان اچ مر پو وین انہوں کفن کتھو لب دے آواز نے کفن تے یزید دے خزانے چو مل دے غیور شیعہ میرے سامنے بیٹھے ہو غیرت مند شیعہ میرے سامنے بیٹھے ہو پیر چم کے آدھی اگر بہن مر پوی میرے نال وعدہ کر منو کمینے دے خزانے دا کفن نہ دے سید الساجدین آدھن منو شام غریب کر چھوڑا ہے اگر او دا کفن نہ دے ماں تے دفنا ماں کیوے اچھا وین کر کے آدھی اسے چولے نال دفن کر چھوڑے میں اللہ دی عدالت جاگسا میرے اللہ میں غریب پیو دی دیا میرا بابا ہی بے کفن ہے میں سکینہ ہی بے کفن میں صدقہ تھی وا بس میں ساری تمہید پڑھا منو دا گھنٹہ مزید چاہیے ہے سید الساجدین دے ہتھاں تے پیو دا سر آیا سمجھ گئے ہو میں ساری مجلس ہی چھوڑ دیتی بس اتھے ہی وین کر رہا بائی دیا والے ممبر کرا کتاب دا نام ہے کفایت المجالس حافظ کفائی صاحب دی تقریر دا مجموع بزرگاں انہوں نے سنیا اسی میں سنیا نہیں میں انہوں نے کتب بھی پڑھیاں یہ جملہ مرزا صاحب انہوں نے پڑھیا پھر ہر ذاکر حرکتی پڑھیا بی بی معصومہ دی ساری کہانی سے جملے چ باندھے اگر مسلح تے ونج کے رونا چاہ دے وہ فرمیندے جڑا ملن پیا ویندا ہے اودیاں رگاں چکون میں پھر دورا رہا تسا دیاں لزدار ہو جڑا ملن پیا ویندا ہے سجاد دے ہتھاں تے بابے دا سر جڑا ملن پیا ویندا ہے اول تو آخر شامل ہو سو اودیاں رگاں چکون جڑا ملاون پیا ویندا ہے اودیاں اکھاں چکون جیڑا ملاون پیا ویندا ہے او دیاں اکھاں چوں خون جس نو ملن پیا ویندا ہے او دے کناں چوں مرحبا مرحبا جزاکم اللہ میں صدقہ تھی وہاں الحمدللہ سونا پرسا ہو گیا اتھاں بھی چھوڑا تے مجلس میرے حصے دی ہو گئی ازائی لہجش 2 یا 3 وین کرنا چاہتا پھر ایک ماتم علی سطر پڑھنا چاہنا تاکہ میرے آمن دا مقصد پورا ہو جائے مقدی ہے میری پڑھائی بابے دا سر چاہ کے سید الساجدین زندان اچ داخل ہوئے سڈ مارین اماں کتھے گئی ہے بابے نو یاد کرن والی آواز ہوندے ہونے زمین کو زین ڈتی پیو دا سر چاہ کے میرے بزرگ تشریف رکھن میں دعا وصول کرا پھر اس دے بعد میں ایک وین کروں انہاں دی موجودگی اچ مالک انہاں دا سایہ سلامت رکھے حسین دے دکھ وچ روون واسطے تیری معرفت دی ضرورت ہے تیری عقیدت دی ضرورت ہے ماحول جیسا بھی ہوئے عزادار ہائے کر لیندہ ہے بسم اللہ سخی بابا جی تشریف رکھن میں دعا وصول کرا میں حسین دی دید دکھ شروع کیتے
اماں سیدی اجازت ہے، اماں کتھے گئی ہے بابے نو یاد کرنا؟ آواز اندر ہونے زمین کو زین ڈتی سو، پیو دا سر چاہ کے زخمی بہن دے قریب آیا کھلوتا ہے۔ میں صدقہ تھی یا قائم آل محمد مینوں حوصلہ دے سو، میں جرت نہ لے کے وین ازادارہ دے حوالے کرا۔ بابے دی خوشبو محسوس کیتی سو، ستی ہوئی سیدادی دی اکھ کھل گئیاں، تڑپ کے اٹھی، میں صدقہ تھی آدھی کتھے میں اجڑی دا بابا، کتھے میں زخمی دا بابا، کتھے میں یتیمہ دا بابا۔ سجاد جولی الاسی ایک لفظ اضافہ کر رہے ہیں میں توڑے گریے واسطے، اللہ نہ کرے میرے یا توڑے گھارے ساڑی دی دی جولی ساڑا کٹا یا سارا او دی تے جیندی مر ویسی۔ بھائی جان جتھے دی سکینہ ہوئے جڑے آئے نو کر سکے بسم اللہ کرو، جتنے سید سردار مجمع چ بیٹھی ہوتے بابا حسین ہوئے، پھر دی بھی ہوئے جدے بارے سخی پیادے نو گھر میں نو چنگا نہیں لگدا جتھے میری سکینہ نہ ہو۔ مرکبہ مرکبہ مائک دا آواز بھائی تھوڑا دے ہو۔ جدہ جولی الاسی سید الساجدین مدت دے بعد میری سین نو بابے دا کٹا یا سر نظر آیا۔ بزرگ ناوے نہ میں جملہ نہ آکھا انہا کل دعا اصل کرا، صرف کٹا آیا نہیں بے ترتیب کٹا آیا سر۔ مرکبہ مرکبہ ایڈی سونی آئی کی تی جوانی منو، بے ترتیب صفدر کٹا آیا، مظلوم دا سر دی دیاں ہتھاں تے آیا، پیو دا زخمی سر زخمی دی دیاں زخمی ہتھاں تے آیا۔ میری سین سر تے بوسا ڈتا تے پہلا وین کر کے دیئے بابا جن تینو مارے ہے نا اس مین بڑا مارے ہے۔ اگلا وین کر کے دیئے بابا جنہیں تیرے گل تے ضربان چلائیاں اس تینو پانی پہلایا یا کوئی نہ۔ اگلا وین کر گیا دیئے بابا 6 مہینے گزر گئے ہون تائی منو کربلا دے دکھ نہیں بھولے۔ آواز ہوندے بابا ہون تائی یادے جی میں میرے اصغر نو تیر مارنے بابا اکبر دا لاڑا مینو یادے قسم دی لاش تے گھوڑیاں دا بجڑ نہیں بھولا۔ اگلا وین کر گیا دنے بابا چاچے غازی دے سارے چگرز لگا ہون تیار۔ اگلا وین کر گیا دنے بابا ہر بین دا بیرا ایک واری مارا نے میرے اصغر نو 3 واری مارا۔ اللہ جانے ازادار کیڑے خیال چ بیٹھیو حسین دا سر تڑپ گیا اچھا وین کر گیا دنے مدت دے بعد میں جو ملن آیا۔ سکینہ مینو اپنے ارمان سنایا مینو براوا دے دکھ کیوں ودی سنوے دیئے۔ اچھا وین کر کے آدھنے بابا تیری شہادت دی قسم ہے تینو مدت دے بعد تیرے پتران دے دکھ تاں ودی سنوے دیئے۔ آواز آدھے بابا تیری ریاضت دی قسم ہے کربلائے چ مسلمانہ اتنا تیرے پتران کو نہیں ماریا جتنا شام سے تیری سکینہ کو مارا ہے۔ آواز آدھے بابا میں باندھیا میں باندھ نہیں سکتی بابا میں ٹر دیا میں ٹر نہیں سکتی۔ آواز آدھے بابا میں سمدھیا میں سم نہیں سکتی۔ حسین آدھنے سکینہ مجبوری کیڑی آئی حقل مار کے آدھنے بابا میریاں ہڈیاں پاڑی تھی گئی۔ آواز آدھے بابا میریاں پسلیاں تروٹ گئی۔ آواز آدھے بابا میری کمر جوٹ گئی ہے۔ او بابا میری اکھیں دا نور مک گیا ہے۔ بی بی آدھنے بابا میں 4 سالائے جب اٹھ رہی تھی۔ مرکبہ مرکبہ علی دیاں ماتم قبول فرماوین انج نہیں جی میں میری مرضی ہے جتھے مرزا صاحب میری نگاہ میرا دل چاہتا بین او سناوا جڑا حسین دی قبر تے بہ کے لکھا ہوئے۔ اللہ جانے کیڑا زادار ہے جڑا آئے کرے کیڑا جڑا بے قدری کرے اچھا وین کیتا حسین حقل مار کے آدھنے او جو مرے دے تیرا کوئی گواہی ہے یا کوئی نہ۔ آواز آدھے بابا میرا
باکر گواہ حوازان بابا میرا سجاد گواہ حوازان بابا علی دیاں دیاں میریاں گواہ حسین ادن معصوم تا تیرے رشتہ دار کوئی اور ہی گواہ ہے یا کوئی نہ اگر شیعہ مادی اولاد مدائے گھر چھوڑے زخمی سر دے سامنے بابے دا کٹائیو سر لے آئیے اچھا وین کر گیا دینے روح سار گواہن آئیو دی تیڑی دے جی میں ظالم ظلم کمائے او پہلے چادرہ لٹیاں مرحبا علی دیاں دیاں پرسہ قبول فرماوین آوازان بابا میں تھک بھیا آوازان بابا میں ڈاڑی زخمیا آوازان بابا تیرا سینہ گولیں دی بدیا آخری وین پھر ایک ماتم علی زدارو مرزا صاحب جملہ سمجھ کے آئے کر چھوڑائے اچھا وین کر کے آدھنے سخیو نسکی آدھا بچڑائے اس پیو دا پترے جا قاتل نو شربت پہ لائے بابا کے نو معاف کرے دبا میں نہ کرے شمر کمینے نو معافی نہ ڈیوے حسین آدھنے سکینہ ظلم تہار کا کیتا ہے شمر دا وکھرا ظلم کیڑائے اچھا وین کر کے آدھنے یہ کڑی دے وچ اس ترے واری وہ میں کو سخت تماچے مارے بی بی آدھنے میں لاش تڑی کو ہائیو ہاتھ لائے وہ میڈے زخمی تیرے وسارے جڑے دیاں لے ازادارو جملہ سمجھائے بی بی آدھیے بابا تیری شہادت دی قسمیں اچھا وین کر کے آدھنے میں نہیں چمیا او بس ہاتھ لائے میڈے زخمی تیرے بسارے بی بی آدھنے سما میڈی کو آخری وین بزرگاں دے حوالے ممبر جتنا دوسرا رونا دوسرا رو لے ہو میرے آمن دا مقصد پورا ہو گیا 31 وین میری سین اکٹھے کیتے آخری وین دے بعد بی بی دی آواز مک گئی آلیہ دا وین بلاندو یا سجاد ویک جین دیئے یا دکھا تجھن چھٹ گئی مر جاواں تے روایت میں مکمل لکھرا سید الساجدین آدھن میں بہن دے جنازے دے قریب آیا او بابڑے آلے او سید آدھے میں بہن دے زینے تو پیو دا سر چایا ہے سرگو دے آلے او کلا سر نہیں نال بہن دا لاسائی مرحبا سید الساجدین دا وین بلاندو یا حقل مار کے آدھنے ہائے غریبی آلیہ دا وین آیا سجاد روندہ کیوں ہے اچھا وین کر گیا دنی اممہ میں نہ رواتے کون روے سجاد روون دی وجہ کیا ہے سید رنائے دھرو کیا دا کہہ دے اوکھی تو ڈر گئی سکینہ اممہ مر گئی میری سکینہ ہائے تے کر سکتے ہو زدار بن کے آئیو مکانی بن کے آئیو سونڈا لبائی تھوڑی آواز کھولے اچھا وین کر کے آدھنے کہہ دے اوکھی تو ڈر گئی سکینہ اممہ مر گئی میری سکینہ جڑے ہائے کر سکتے ہو سید رو کیا دے نال بابے دے ٹور گئی سکینہ اممہ مر گئی میری سکینہ تھکانا مقصد نہیں رواونا مقصد ہے ایک وین کرے نا جے توڑا مزاج جو ایک مزید کرے سا ممبر چھوڑ دے سا ایک گل یاد رکھا آل محمد دا غسل مرزا صاحب مقصد طہارت نہیں مقصد تحفظ شریعت ہے پردہ بن گیا فضا غسل ڈیمن دا ارادہ کیتا
اللہ جانے کیڑا دکھ ڈٹا صبح جان ماتم کریں دی باہر آئی سجادی آواز ہوندی دادی کیوں رون دے ہو جنا گھر منجن دے پرسا دینا ہے اچھا وین کر کے آدھنے سجاد تیری بہن دے دکھ روین دینا اما کیڑا دکھ روین دائے اچھا وین کر کے آدھیے پیاسے بابے کوئے نہیں بولیں دی ہائے مر کے بھی موتے پانی نہیں پوے یا حسین میں صدقہ کیوا سر تے ماتم دا پرسا اچھا وین کر کے آدھنے پیاسے بابے کوئے نہیں بولیں دی ہائے مر کے بھی موتے پانی نہیں پویں دی جی بابا میں نو کہرا سر تے ماتم دا پرسا پیاسے بابے کوئے نہیں بولیں دی ہائے مر کے بھی موتے پانی نہیں پویں دی ٹور گئی بابے کو روندی سکینہ اماں مر گئی میری بولو چھوڑا جگوین مزید کرا اللہ دی کائنات دا پہلا جنازہ بابڑے آلیو چامے نالائی کہہ دیئے جیندہ جنازہ چایا یوئی کہہ دنے رسیاں لے اچھا دے رسیاں لی بین دا جنازہ چایا سید الساجدین بازارے چھائے بابا جی موجود تصدیق کروا لوائے صاحب روزہ المظلومین روایت درج کی دی جیڑے بندے مسلح تبائے کے پرسا ڈیڑے مخدوم جعفر الزمان فرمے دین جدہ بھیڑ دا میت چاہ کے بازارے چھائے شام دیاں اور تا پتھر مہرنے شروع کی دین سید الساجدین بھیڑ دے جنازے تے جگ گئے مرزا صاحب دیاں نصیب ہوئے پاسے دے نال ایک کالے برکی علی بی بی ہے جدہ پتھر لگنے شروع ہوئے بی بی رنے درو کیا دین اجڑیاں کو نائیں جی اجاڑو ہائے مر گئی کوتے نا پتھر یا حسین اجڑیاں کو نائیں جی اجاڑو ہائے مر گئی کوتے نا پتھر مارو اگلا وین بھائی جان معافی مانگے کھٹی کھٹائی قبر نظر آئی سونے سونے ہتھاں تے بہن دا جنازہ رکھیا اکبر دے ہتھاں تے میری سین دا جنازہ آیا ہے میری سین بیرادی خوشبو محسوس کی دی بابڑے آلیو جے پرسا دے دے ہو اچھا وین کر کے آدین سیر تیرے چدور بھی اتارے ہائے سمر میں کو تماچے نے مارے او سیر تیرے